وی آ تاں۔ تہاڈا ستیاناس۔ بابا فرید۔ آہ تیرے جانو دی ٹوپی۔ ایہہ نہیں آ اوہ۔ ایویں۔ بیٹا جان، پلیز۔ جان۔ اچھا، کلے نال لالا لگدا ای۔ اوداں سالا لگدا 70,000 والا ویہڑا وا۔ جان۔ جی جان۔ ایہہ میرا گھر اے جی۔ او جان، یہ کون ہیں سارے؟ ایہہ ایدھر آؤ میرے بیلیو۔ ہاں جی۔ میں ایہناں نوں ہڑ جیٹھ وی نہیں کہہ سکدا۔ ایہہ ساؤن بھادوں آ۔ تے ساؤن بھادوں چ سٹ لگ جاوے تے آرام نہیں آؤندا۔ تے ساڈا کم ای سٹاں دا وا۔ ہاں جی۔ ایہہ سٹاں صحیح لگ جان تے ٹھیک آ، نہ لگن تے دیکھو رزلٹ تہاڈے سامنے۔ جی ہاں، ایہہ نھیرے والیاں سٹاں وا۔ میرے جان۔ گندی نسل دیو، بہنوں کو سلامی دو۔ سلامی؟ بھین ساڈی کتھوں ہوئی او؟ سلامی؟ بھابی آ ساڈی، بے غیرتا۔ او بھرجائیاں، بھابی، چلو بھابی، بھابی جی، بھابی۔ سلامی، سلامی۔ بھابی جی، میں جھولی چ بہنا واں۔ آ جا، آ جا میرا بچہ، آ جا۔ توں ایہدی جھولی چ نہیں بہنا۔ ہاں۔ ایہدی جھولی چ بہہ، پر رسم بند کریے۔ رسم بند کر کے نا اتے الفی پا دینی اے، ساری زندگی واسطے بند کرنی رسم۔ جھولی چ بہہ ماما، توں بہیں گا، میں نہیں جھولی چ بہوں گا؟ چل، چل۔ جے توں اوہدی جھولی چ بہیں گا، میں اپنی جھولی چ بہاواں گا فیر، جا۔ بھابی۔ رسم آ، ساڈی رسم آ، اسیں وی فیر رسم توراں گے اسیں۔ بھابی۔ جے اللہ نے ساڈی جھولی بھاری دتی آ، اوہدے وچ شیک نہ کرو، ایدھروں۔ تے بھرجائی، دیکھ تیری جھولی دے وچ۔ سلامی؟ ہاں جی۔ کنی سلامی لینی؟ اینی ساری۔ نہیں، نہیں، دسو کنے چاہیدے؟ 1 کروڑ روپیہ۔ چل رہن دے۔ دس۔ توں ساڈے کولوں نکل جا، تیری بھین کٹا کھوتی دی آ تے۔ ہم سہی انتظام کر یار۔ گندی نسل دی، سانسی نال ویاہ کرایا تے 1 کروڑ روپیہ۔ جان، پلیز، پلیز۔ بڑا او میرے 1 کروڑ روپیہ۔ اوقات کی آ؟ کی آ کروڑ؟ مٹھی کروڑی ورگا منہ آ تیرا۔ کروڑ دی اوقات کوئی نہیں۔ بیٹا، چلو سلامی۔ اوہنوں کروڑ توں وی زیادہ دینے پینے آ۔ اوہ ویکھ تاں سہی کرن کی لگی۔ ایہہ نویں نسل چلنی اے اج توں، نویں نسل۔ گوہر، گوہر۔ اوئے، ایہدے بچے نوں۔ سلامی دو۔ اوئے، ایہنے سلامی ودھو ودھی جیب چوں کڈھ لینی آ۔ چلے بیٹھے، آپ کو سلامی دیتا ہوں۔ جی۔ سلامی دو بھابی کو۔ بھابی جی۔ جی۔ ایہہ ATM مار لو انج کر کے۔ ایتھے نہیں چلنا، HBL آ۔ ایتھے نہیں چلنا ویرے، ایہہ چلنا ای نہیں، ایتھے نہیں چلنا۔ تے اوہ مسلم شیخ آ۔ جانو، مجھے سلامی لے کے دو۔ بڑا تیرا پٹھی توئے ورگا منہ آ۔ بھرجائیے، سلامی دے۔ بھرجائیے، بندا ساڈا۔ ہاں جی۔ ایہہ بھرجائیے، کنے پیسے نال گزارا ہو جائے گا تیرا؟ 1 کروڑ۔ ایہدے کروڑ منہوں کڈھ۔ جے میں کروڑ سلامی دا دتا تے میں تاں 1 منٹ وی ایہدے نالوں نہیں لہنا۔ میں کروڑ دتا ہونا ویرے، میں تاں ہور شے لا کے وی نہیں لگن دینی۔ میں تاں میرا بھرا اے یار، دے دے کروڑ۔ کروڑ روپیہ۔ یار، آفس آ کے میرے کول لے لئیں۔ 1 کروڑ روپیہ نہیں ہے۔ او جس بندے نال توں ویاہ کرایا، اوہناں دے محلے دے وچ 1700 روپیہ اکٹھا ہو جاوے تے بچی دے دینے رکھ لیندے۔ اسیں رہندے آں دارالسلام برونائی۔ 1 کروڑ روپیہ سلامی؟ ہاں جی۔ اوہ گل کیہڑی اے جیہدا کروڑ بندا وا؟ میں تاں سلامی تے دے، گل بعد چ دساں گی۔ یار، 1 کروڑ کداں دے دئیے اسیں؟ بڈھی تیری آ کروڑ۔ مسئلہ پتہ کی آ؟ ہاں۔ ایتھے تسیں گل وادھے پاؤ گے، کم خراب ہوئے گا۔ ہاں جی۔ میری سہاگ رات آ، مینوں ورک کرن دیو۔ آؤ جان جی۔ سہاگ رات ایداں منائی، لگے سویرے تے بمب چلیا وا۔ پہنچ جا۔ مینوں سلام پاک لگے رہن۔ جوڑیاں قائم، جیویں منڈے دی ماں جیہنے کیتا آ، آ۔ بھنڈا۔ بھنڈا۔ لاڑا دیکھ لا۔ دیکھ لا۔ چڈے چ لاؤن والی دوائی ہوندی آ۔ آ بن گئی آ۔ او لاڑا دیکھ لا۔ دیکھ لا۔ جدوں بغل چ ڈاکلا چلایا ہوندا۔ آ لاڑا دیکھ۔ اوئے، لاڑا دیکھ لا۔ ہاں۔ کالی مرچ دا کسٹرڈ ہوندا۔ آ بن گئی آ۔ لاڑا دیکھ لا۔ دیکھ لا۔ تہاڈے کول نا، تہانوں صبر کرنا پیندا، تسیں دس کے تے مار کے نا فیر اوتھے کھلوتے رہو۔ 10 مار دیو نا اکٹھے، مار کے کھلوتے گلاں کری جاؤ۔ ڈھولن دیکھ لو۔ دکھا دے۔ اکو ای گل کہندی آ سہاگ رات نوں۔ کیہڑی؟ بشیر، جے میری اکھ لگ گئی، میری کچھی تانہہ کر دئیں۔ آ مر گئی اے۔ آ ڈھولن اوئے، دے۔ بکواس بند کرو اوئے۔ جعلی بھنڈو۔ کی ہویا جی؟ کھوتی دے بچے، سانوں تسیں چار رہے او؟ ہاں جی۔ اسیں تاریخ دان لوک آں، جدی پشتی۔ اسیں ساری کیفیت، بھنڈ سب توں پہلے آندے ای اس طرح کردے آ، باغباناں دی خیر۔ ایہہ والی کیتا ای نہیں۔ اوئے آ ویکھ اوئے، روندے بھنڈ بنن نوں سالیو۔ اسیں بھنڈ بھلائی خیر بھاگ لگے رہن، نکے جمدے رہن، وڈے منگدے رہن۔ میں کہیا بھنڈا لاڑا ویکھ لے۔ آہ، لاڑا ویکھ لا۔ آ۔ بچ جاندا ہووے، ایہنوں کوئی انگل نہیں دیندا۔ ایہہ تے واحد لاڑا۔ کیہڑا؟ ایہہ انگل دین والا بندہ بھل جاوے، ایہنوں آپ یاد کراؤن لگ جاندا، تسیں کجھ کرنا سی۔ او مر گیا۔ میں کہیا دھن بھاگ دا اوہدا جیہنے ایہنوں بچی دتی۔ اچھا۔ بلے بلے۔ ایہدی سگی ماں نے ایہنوں ددھ نہیں دتا۔ اوئے، ددھ دتا۔ تیری ماں تے گجراں دے نو can بھردی۔ میں کہیا اسے کہتے ہیں ایٹیکیٹس۔ میں کہیا بھنڈا لاڑا مئی جون دے مہینے ہویا۔ اچھا۔ ایہدے ابے نے چٹا سوٹ پا کے ایہدی جھنڈ کرا کے جھولی چ چکیا۔ فیر؟ اوروں انج ای لگدا سی چاچے دی سلوار پاٹی آ۔ لاڑا تے جدوں جمیا، اچھا۔ ایہدی ماں کول دائی نے پیسہ کوئی نہیں لیا۔ فیر؟ اوہنے کہیا، پتہ نہیں میرے کول کیس خراب ہو گیا۔ میں کہیا بھنڈا۔ اچھا۔ اوئے اللہ معافی دیوے، ایہنے 5 لکھ ویاہ تے لا لیا۔ فیر؟ 2000 سنتاں تے لایا ای نہیں۔ او تیری ماں جی کول کراؤنیاں سی۔ اوہ کیوں؟ اوہ پیسے بہت منگدا سی۔ فیر؟ کہندا مینوں 1000 سٹنے پینے آ۔ ہاں، وے کداں کیتیاں؟ کیمیکل ڈور نال۔ واہ، واہ، واہ۔ یار پتر، تہاڈا سارا چموٹا، آہ چموٹا سارا نالوں لہہ گیا مینوں لگدا۔ میں کہیا بھنڈا چموٹا وی ایہناں دا ای آ۔ میں کہیا لاڑا ووہٹی نوں کہندا، نہ تیری طبیعت ملدی آ میرے نال، نہ عقل ملدی آ۔ کہندا بس اک شے ملدی آ۔ اوہ کیہڑی؟ کہندا جیہو جیہا میرا اتلا منہ آ تیرا آ۔ او لاڑا دیکھ لے۔ آہ ویکھ لے۔ لاڑا دیکھ لے، حبشی دا کچھا تھلے کیتا ہوندا۔ آہ، رہن دے، آہ۔ اوئے تیری اچانک اللہ تندرستی دیوے۔ توں ہتھ لا لے تے گئے۔ میں کہیا ایہدی ماں نے جدوں جمیا، ایہدا ابا دبئی سی۔ ایہدی تصویر بھیجی۔ اوہ اپنے پیار دی نشانی ویکھ کے اگے نوران کاغان نکل گیا۔ اوئے تسیں ایہدا بھنڈا، میں تیرے توں صدقے جاواں بھنڈا۔ صدقے قربان جاواں۔ تینوں پتہ نہیں کیہڑا ملک کیہدے لاگے آ۔ سعودیہ دے وچوں نوران کاغان لیا آ۔ میں کہیا بھنڈا لاڑے نوں بخار چڑھیا۔ ڈاکٹر دے کول گیا، ڈاکٹر کہندا تینوں ٹیکا لگنا چولے تے۔ فیر؟ چولے تے اینا اندھیرا، اوہنے پہلی موری چ ای لا تا۔ اوئے، اوئے، ایہناں نے ویلا اگلے دن اوہدی ووہٹی کہوے، ٹیکا مینوں دئیں، میں آپ لا دیاں گی۔ آ لاڑا گیا سوٹ سواؤن۔ اچھا۔ درزی نوں جا کے کہندا کالا سوٹ دینا۔ ہاں۔ اور اوہنے کلا کالر لا تا۔ ہاں، ایہنوں دلیاں دے دکھ وکھرے۔ لو جی۔ دلیاں دے دکھ وکھرے۔ اور تہاڈے کلیاں دے دکھ وکھرے۔ او سانوں او میری شادی تے تسیں او شادی پاگلے بھنڈ ہوندے آ، ایہناں دی دعا لئی دی ہوندی بھنڈاں دی، ایہناں نوں کہ دیو۔ ودھائی دیو، ودھائی۔ کوئی ودھائی ودھوئی ساڈے واسطے، چوکھٹ دا بادشاہ۔ لیکن ودھائی تہانوں دے دینے آں پتر اوئے۔ سب توں پہلے اپنے کم نال سنسیئر ہو جاؤ۔ ٹھیک ہے سر۔ دیو جی، پیسے دیو جی۔ دیو، دیو۔ آ جا، دیو جا دیو۔ پتر ویکھ، تینوں ایداں ای لگنا نانکیاں توں لین لگا۔ ایہہ بندہ کسے نوں پیسے نہیں دیندا، حالانکہ ایہناں دا اپنا کم ایہہ۔ اچھا۔ لیکن تہاڈے تے خوش اے، دے پیسے۔ چلو، تسیں آن لائن گٹر کھول دیو۔ تہاڈی تاں ساری فیملی AFU چ ایریا مینیجر آ۔ آ GC university دے باہر بیٹھی آ ماں تیری مسواکاں لے کے۔ میں کہیا بھنڈا ایہدی بھین نوں وی کہیا مسواکاں لے کے بہہ۔ اچھا۔ اوہ لے کے بہہ گئی۔ ہائے جانو، تھوڑے پیسے، اینے پیسے نہیں دینے ایہناں نوں۔ او یار، غریب غربا، اللہ معافی دے۔ جتھے جتھے تھک لاؤنا، نوٹ نوں وی ڈب پے جاندا۔ اصل چ جثہ ہیگا نا آتشی، اوہدی وجہ نال۔ اور جثہ آتشی آ تے ایہنوں زیادہ گرم نہیں کرنا، ایہنوں اگ پے جاندی ہوندی۔ آ لے بچیو۔ آؤ، آؤ جان جی۔ ایہہ چوں دوویں 50-50 لے کے 900 موڑ جاؤ۔ ایہہ چ تار ہی ہے نہیں۔ تے توں کیہڑا بھین دی سلوار سکھنے پاؤنی؟ آیا چلیے، میں تھوڑا کچھ لے لوں۔ اوہو، جانو، مجھے تو یاد نہیں ہے، تو دادا جی بھی آئے ہیں، وہ تو باہر ہی۔ آ کڑیے، مینوں باہر ہی چھڈ آئیں۔ تے ایڈا تینوں ویاہ دا چاء۔ دادا جی، ایہہ ووہٹی دے نال بھین آؤندی ہوندی آ، کزن آؤندی آ۔ تسیں وی وادھا گھاٹا کراؤنا۔ آ تسیں کر لینا سی۔ دادا جی، ایہہ میرے شہزادے، میرے ایہہ بزرگو۔ ایہہ ساڈا، ایہہ آہ ساڈا ای او آئی بھائی آ۔ ہاں جی۔ اے کڑیے۔ ہاں جی۔ توں ایہدے نال شادی کیتی آ؟ ہاں جی، ہاں جی۔ جیوندی رہ، جیوندی رہ۔ دادا جی۔ جیوندی رہ۔ ایہہ تہاڈا you آئی اے۔ بزرگو، اگر تہاڈی زندگی چوں یے نکل جاؤ نا، تہاڈی زندگی صاف ستھری ہو سکدی اے۔ تسی بزرگ آدمی او، پتا کی گل اے؟ چلو تسی کھنگو، میں تہاڈا ماڑا ماڑا زور لواں۔ سیانا بندہ وا، نال خدمت کرنی چاہیدی۔ چلو جی۔ کاکا، بس۔ آہ ویاہ دے رولے چ مینوں کانا نہ کر دئیں۔ نہیں، نہیں بزرگو، اسی تاں تہاڈی ہیلپ کرن ڈئے آں۔ سیانا بندہ، اللہ، اوہنوں نال لاؤ نا، کلے نہ نہ کرو۔ چلو جی۔ ایہہ ساڈیاں، کڑیے، ساڈیاں کرتوتاں توں لگدا ساڈی سہاگ رات اجتماعی اے۔ تے کڑیے، توں ایہدے نال ای شادی کر لئی؟ ہاں جی۔ ایہدے نال ویاہ کرن نالوں باتھ روم چ بہہ کے ہتھ چلاکی کر لینی سی۔ دادا جی۔ آ فیر وی توں جیوندی رہ، جیوندی رہ۔ دادا جی۔ تیرے نصیب کھل گئے، سمجھ لے کھل گئے۔ ہائے اللہ، دادا جی۔ ہائے، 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 کڑیے۔ دادا جی نوں ایتھے گلاں چ لاؤ۔ آہ دیکھ مینوں کی ہو رہیا ہن تیرے سامنے ای۔ ایہہ بابا جداں توں کھنگدا نا، آہ کھنگار تیرے منہ تھانی نہیں نکلدا۔ آؤ، آؤ، جان جی، آؤ۔ اوئے۔ آ کاکا، کدھر، کدھر؟ کاکا، توں دادا جی۔ اپنی سہاگ رات تے میری لاش توں لنگھ کے جائیں گا، کاکا۔ ٹھیک آ، ٹھیک آ۔ دادا جی۔ اوئے، رو ماں دی۔ دادا جی، مینوں سہاگ رات منا لین دیو۔ او بچیے، بعد چ منائیں، تیرے نال میں سونا۔ ہیں؟ ہاں؟ کڑیے، توں میری کاکی ایں۔ چل پہلے 10 منٹ توں سو جا، میں ٹھہر کے آ جانا۔ او کسے کھوتی دے بچیا، توں اس پراسس چوں لنگھیا نہیں؟ اوئے دادے نوں نہ سون دئیں اوہدے نال، اوہ تینوں پتا دادا وائبریٹ تے لگا ای، اپھوں ای اپھوں تے کری جا رہیا۔ بھائی نے، بھائی نے، آ ڈھانڈا ڈگ پیا۔ نہیں۔ کڑیے۔ دادا جی، دادا جی، پچھے ہو جاؤ، دادا جی۔ او کڑیے، تیرے نال میں شروع، میری گل سن لے۔ دادا جی، بڑا چر تیرے نال سو لیا۔ دادا جی، بڑا دیر سو لیا تیرے نال۔ بابا جی، تسی ہن نا ہلدی والا ددھ پیو، ایہہ رہن دیو۔ تسی پتا کی آ، چادر کھول کے لے لو، چادر کھول کے لے کے نا، ایہہ میں تہانوں دسدا ہنے، چادر کھولو ذرا۔ ایہہ بزرگو، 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 آہ چادر کھول کے نا، ہن ایہدے وچ جنا مرضی کری جاؤ، کسے نوں پتا نہیں کی کرن ڈئے او۔ کری جاؤ، ایہہ ابو، ایہہ ابو کری جاؤ۔ کھل کے کرو، کوئی نہیں روکن والا تہانوں۔ او کاکا، میری گل سن لے۔ ایہہ جیہڑیاں، میں بڑا سرخرو ہو گیا۔ ایہہ توں پرے رہیں۔ بچی دے۔ ایہنے گھر کھنگ کھنگ کے تن بھیناں سابھے اولاد کر دتیاں۔ کاکا، بہہ جا، بہہ جا۔ جدوں بندے نوں تاں بندہ جدوں نویں کندھ بناؤندا ہوندا، لاگے نہیں جان دیندا۔ کیوں؟ ایہنے اوداں ای ڈھا دینی، یوفوں، یوفوں۔ ایہہ چنگی فیملی they وچ بچی دا رشتہ ہو گیا۔ بزرگو، تسی جدوں چاہ پیندے ہووو گے تے نال کی کھاندے ہووو گے؟ یفوں، یفوں آ۔ تہاڈی تاں زندگی ساری ارے پرے ہوئی پئی۔ کاکا، کھنگ لگی اے، کھنگ لگی اے۔ آہ جیہڑی چھاتی اے، چھاتی رک گئی اے۔ آہو۔ ایہدا پتا کراؤ، پتا کی تہاڈا نا سکا پمپ چلن ڈیا وا۔ پانی توں بغیر پمپ چل رہیا، اگوں کوئی شے آ نہیں رہی۔ بابا جی۔ ایہہ کاکا، اسی خاندانی بندے آں۔ ایہہ کیہنے کہیا تہانوں؟ او تسی بزرگ آدمی او، کی ہو گیا تہانوں؟ آ یار سوئیے، دفع کرا ایہنوں بابے نوں۔ پتا کی گل آ، تسی ایتھے بیٹھو، کی کھانا پینا کی آ؟ اے کاکا، پیزا لے آ، پیزا۔ پیزا کھانا تسی؟ پیزا کاکا۔ لؤ، مینوں اڈیکی جاؤ اک منٹ۔ ریمو! ریمو! آ جا، آ جا، ہن جیل بنیا۔ یار، میں لے کی رولا پیا؟ پیزا یار، تیرے دادے پیزا منگوایا، تیرے دادے سوہرے نے۔ ریمو کتھے آ؟ کون؟ ریمو! جھڑ دے، ارے آ۔ باجی ریمو! او کی ہویا؟ ریمو کتھے آ؟ ایہہ سالا تھلے پیا سی۔ اوہدی کچھی وی نہیں ایتھے ٹنگی۔ او لے گئی ریمو سارا کچھ۔ ریمو نہیں لے گئی پاگلا، ایہہ پری ہونی سی، مینوں لگدا اوہدے سامنے توں کپڑے لاہ تے غائب ہو گئی۔ او ریمو لے گئی اوئے۔ ایہدے والی وی گئی، ایہدے والی وی گئی مینوں لگدا۔ او 3 تولے سونا وی لے گئی۔ ہن منصور ایہہ 1,20,000 وی لے گئی۔ ہیں؟ لے گئی سارا کچھ۔ ایہہ لوک ساڈے سوالیا پاسے، اک منٹ چپ کر جا سوالیا، ایں لگدا جیویں ویہڑا کھلیا کسے دا۔ گل سن، پتا کی گل آ ہن؟ ہن جیہڑی اے نا، اوہ مینوں لگدا گیڑا دے گئی اوہ تینوں۔ ایہدے نال وی ایہی گیڑا ہویا تے تیرے نال وی ایہی گیڑا ہویا۔ ایہہ جیہنے ویاہ کرایا نا ساڈے، جیہنے شادیاں کرائیاں، ایہہ اوہ بندہ ساڈے نال فراڈ کرا رہیا۔ اوہ ہے ای کھوتی دا۔ سانوں عورت ای ساڈی اوہ لبھ کے دین ڈیا بھجن والی۔ آ جا، آپاں چلیے۔ ایہہ ہن جداں میرا ویاہ ہوئے گا نا۔ ہیلو۔ اج ویاہ نوں تیسرا مہینہ ہو گیا۔ آ وے، اوہی ریگولر کلا۔ اوہ تے ہے وا، لیکن ہن گل اک پتہ کی گل؟ ہن میری گل سن لو، ہن ہیگا میرا ویاہ۔ ہاں۔ میں آؤندی جیہڑی عورت ویاہ کے لے کے آؤنی، آؤندی دی پہلے لتاں وڈھنیاں۔ میں دیکھاں گا ایہہ سالی کلے گوڈیاں نال کداں بھجدی اے۔ تے جنا مرضی وی بھج جائے، میں پھڑ لیا کرنا۔ ایہہ بھجدیاں ای تاں ویرے، ایہناں دے آؤندے سوٹیاں پینیاں چاہیدیاں ایہناں نوں، ایہناں نوں تن کے رکھنا چاہیدا۔ ایہدا مطلب اسیں جتھے رہ رہے آں، ایہہ ریسی فیملی آ۔ پتہ کی گل آ، میں ہن آ کلا پوا ایہنوں۔ کلا کلا نہیں پاؤنا اوئے میں۔ شیروانی نہیں پاؤنی ویرے، اوہ بھجاؤن والی آ۔ عورتاں بھجاؤن والی شیروانی، اوہ نہیں میں پاؤنی۔ اوہ اوداں جاندا برا لگے گا، ساڈے کول کوئی ہے ای نہیں کچھ۔ اوئے ایداں جاندا وی برا ای لگنا پتر۔ اوئے آ کلا پا۔ میں نہیں پاؤنا کلا۔ ایہہ نحس کلا وا ماما، دو عورتاں بھجائیاں ایہنے۔ تسیں پتہ نہیں کداں کلا پاؤندے رہے۔ ایہہ کلا تاں ایداں پائی دا ہوندا، اگلے نوں پتہ ای نہیں لگا وی کلا پین ڈیا۔ تینوں ایہدا نہیں پتہ لگے گا۔ ایہدا ہن منہ پچھے کرتا۔ پچھے نوں کرتا؟ ہاں۔ ایدھر آ؟ ہاں۔ بس ٹھیک آ، ہن میں شیشے تاں نہیں دیکھی جاواں گا ایں کر کے۔ ہاں۔ ایہہ بھاگاں والی شیروانی۔ بے بھاگاں والی آ۔ نہیں۔ میں نہیں پاؤنی۔ ایہہ توں پاؤنی۔ تھپڑ ماراں تیرے۔ ایہہ ساڈی۔ اچھا، میرے پتر، ایہہ پتہ کی؟ بالکل مینوں دس، بے فکر ہو کے دس کلیا، میں کی کھانا؟ میں نا کریم چاٹ کھانی، کریم چاٹ۔ کیوں؟ اوہدا ہن دل کردا، کیوں؟ نہیں، باجی، باجی، باجی۔ اوہ ماں دی بن کے کھوتی دیے بچیے۔ کاہتوں مری جاندے؟ تیرا دل نہیں کردا؟ اوہ ہوا۔ جانو جی، ماری جانو۔ آہ کاہدے واسطے اے؟ یہ صفائی کے واسطے، اس طرح بار بار باہر آئے گا نا تو سپیڈ سیٹ نہیں ہوگا۔ جانو جی، میرے ویر۔ سہاگ رات تے اوہ دوویں ای منا رہے آ، توں بال کھلارے آ، کول دھمال پاؤنی آ۔ اک گھر نے کیبل لوائی ہووے، ہاں۔ نال دے اگیوں کنکشن نہیں لے لیندے؟ ایہہ حساب ہویا۔ میں کریم چاٹ کھانی سی، کریم چاٹ۔ پتر، چاٹ دا ناں نہ لے، اج اپنی باجی نوں عادت نہ پا دئیں۔ اچھا، آ جاؤ میری جان، آ جاؤ۔ چلو تسیں جا کے۔ ہن ایہنوں کچھ کرو اوئے۔ بیٹے، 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 ذرا چیز پتر اوہ منگو۔ سردی بنتی چیز منگ، جیہڑی اسیں لیا دئیے۔ فوری فوری کڈھ کے تینوں دئیے، کھا۔ اوہ چیز منگ۔ تیرے توں نہیں کھانی۔ اچھا، کی کھانا کی؟ میں نا، میں دہی بھلے کھانے، دہی بھلے۔ دہی بھلے؟ اچھا۔ نہیں، باجی، باجی۔ اوئے، میں مر گئی، کی کری جاندے میرے بھرا نوں؟ اوئے، کوئی ادھی رات نوں۔ اوہ تیرا سارا پنڈا خشک آ، منہ گلا، کتھے دتا سی اوہ؟ ایڈی سپیڈ نال۔ اوہ بیوقوفا، تیرا تے اوہ سالا ادھی رات نوں دہی بھلے منگن ڈیا، وی ایڈا وڈا بھلا ہوندا، اوہنوں دندل پاؤنی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، کی؟ دہی بھلے، دہی بھلے کھانے سی۔ تسیں ایہنوں نا بھاویں مسراں دی دال لیا تے بھلا میں۔ ایہہ کی تے لے کے چلا؟ ایہدے کول بھلا نہ پوائیں، ایہدا بھلا پلیٹ توں ادھا ادھا باہر ہونا۔ اوئے۔ او نہیں اوئے، او ویلا، او نہیں، او سائیں اوئے، اوئے، او سائیں۔ باجی، چل جا ہن۔ جاواں؟ میں صدقے جاواں۔ اوئے آپ تاں توں نکا جیہا کنجرا، سلنڈر کڈا وڈا لوایا۔ ہن کی کرنا سی اندر بلا کے؟ مشین ٹھیک کرنی سی۔ ایہہ فرق کیوں نہیں ہون دیندا؟ تیری بھین دی چوسی نوں ہے نہیں۔ اچھا، ایہہ دس پتر، کھانا کی آ؟ میں نا ہن برگر کھانا KFC توں۔ KFC؟ دوروں، دوروں۔ اس طرح کردے آں، آپاں جاندے آں بہاولپور۔ اچھا۔ اوتھے برگر دا کہہ کے صادق آباد چلے جاندے آں، آؤندے ہوئے لے لاں گے۔ نالے بہاولپور چلدے آں، اوتھوں تیرے واسطے لڑائی والا کتا وی لیاواں گے۔ لے، میں تیرے واسطے برگر پتر لے کے آیا۔ تے برگر کھا لیں گا برگر؟ ہاں جی۔ اچھا، آہ منہ چوں کڈھیں نہ، منہ چ پا۔ ہاں، لے کے آیا میں برگر تیرے واسطے۔ ایہناں دی بھین نوں، کھوتی دے بچے آپ لے کے وڑ گئے آ۔ اوئے! او باہر نکلو اوئے! او کتھے چلے گئے؟ باہر کماداں چ تے نہیں لے گئے؟ اوئے، اوئے کتھے آ؟ بند ہو گئی۔ ایڈی مشکل برگر اوتھوں لین گیا، دکان بند ہو گئی۔ میں کہیا چل ایہنوں نال لے جانا، اوتھے تالا پھڑ کے بٹھا دینا۔ وی جدوں کھلوگا اودوں برگر لے۔ میری بڈھی کتھے آ؟ او یار، تیرے کول ہی آ، اسیں کتے کٹ کے لے گئے نال؟ او کتھے آ میری بڈھی؟